بابو سلام دے نستے میں ور سر پاک رحمت لکھ دے دے نستے میں ور سر پاک رحمت لکھ دے دے جمعات میں مدینہ کے دا حضرت لکھ دے دے کاری کی دا صفحہ میں دا محبوب دا زمانے وا محبوب دا زمانے وا پٹول جمعات کی دازے میں اچھ دلی دجے دے پٹول جمعات کی دازے میں اچھ دلی دجے دے جمعات میں مدینہ کے دا حضرت لکھ دے دے وڑا شانت ہنڈے ودا احد دا غر پہوا کے بڑا شانت ہنڈے وا دا احد دا غر پخوا کی بڑا شانت ہنڈے وا دا احد دا غر پخوا کی میدان میں دا حمزہ دا شہادت لکھ دے دے میدان میں دا حمزہ دا شہادت لکھ دے دے جمعات میں مدینہ کے دا حضرت لکھ دے دے واپس میں تزڑنو خو مجبوری وا تو بگارا اے واپس میں تزڑنو خو مجبوری وا تو بگارا واپس میں تزڑنو خو مجبوری وا تو بگارا حکومت لکھ دے دے جمعات میں مدینہ کے دا حضرت لکھ دے دے واللہ سم میں پتی دنیا جنت لکھ دے دے جمعات میں مدینہ کے دا حضرت لکھ دے دے